اور مٹی کولوں تو پانی بنیو پھر چوک تے چوکوں بوٹی شکل متعین وچ شکم مائی دے آ تیری صورت بنی جلوٹی بچہ بن مڑ جگ دے آئیو ان بنی پھر لنگوٹی مڑ شیر جوانا پھر بڑھڑا ہوئیو ان ٹرے نہ بنا سوٹی اور جو سکھیا سب بھول گیا تینوں آ تیری سوکھ گئی گردن موٹی دنیا تے ضائع کر لیوں عاجز رب عقبہ کرے نا کھوٹی واللہ اللہ دی ذات کون ہے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا جب ماں دے پیٹ دے وچوں پیدا ہویا تینوں فہم و ادراک نہیں سی تینوں اچھے تے برے دی تمیز نہیں سی وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ پھر کیڑا رب جن نے تینوں اکھاں ورگے دو دیوے نصیب فرما دیتے تے سننے دے واسطے کان تے تڑکنے دا دل عطا فرما دیتا لَعَلَّكُمْ تَشْكُرُونَ اور تینوں سارا کچھ عطا فرمایا اس واسطے کہ تو رب دا شکر ادا کرتا رہے ان دنیا دے وچ آ گیا دوسرا مقام پارا 29واں تے سورہ الدہر اللہ فرماندے نے انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناه سمیعا بصیرا هديناه السبيل إما هديناه السبيل إما هديناه السبيل إما شاكرا وإما كفورا اور دنیا دی کسے کچہری دے اندر تیرا ریکارڈ موجود نہیں سی تینوں کوئی جاندا نہیں سی تینوں کوئی سیاندا نہیں سی اللہ ذوالجلال نے تینوں پانی دے ایک نطفے تو پیدا فرما دیتا تے تینوں سننے تے بولنے تے تینوں دیکھنے دیاں قوتاں نصیب فرما دیتیاں کادے واسطے انا ہدیناہ السبیل تیرے دماغ دے اندر اللہ الرحمن نے سوچنے سمجھنے دی صلاحیت رکھ دیتیاں اما شاکرا و اما کفورا تاکہ پتہ چل جائے تو شکر کرنے والا بننے کے کفر کرنے والا بننے یہ انسان دی تخلیق دے ابتدائی مراحل نے ہن رب العالمین دا اعلان اپنے بندیاں دے نام کیا ہے سورہ ابراہیم اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ اجدو تواڈے پروردگار نے فیصلے فرما دیتے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ او میرے پیارے بندو جنہ رب دا شکر کر دے جاؤ گے میں اللہ انہیں زیادہ عطا فرماندہ جاواں گا زمینہ بنائیاں نے اس واسطے کہ تو رب دا شکر ادا کریں آسمان بنائے
فرمائے نے اس واسطے کہ تو رب دا شکر ادا کرے تینوں ویکھن لئی اکھاں عطا فرمائیاں تڑکنے لئی دل عطا فرمایا تینوں سننے لئی کان عطا فرمائے نے اس واسطے کہ تو رب دا شکر ادا کرے اے نعمتاں دیاں اے باغ و بہار تے فراوانیاں نے اس واسطے کہ تو رب دا شکر ادا کرے اے باغاں دے وچ پھلاں دے نال لدے درخت نے اس واسطے کہ تو رب دا شکر ادا کرے آسماناں نو تے بتے بنا دیتا ہے اس واسطے کہ تو رب دا شکر ادا کرے اور کدے اپنے سچے کھبے ویکھیا تے کر تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے میوے آندے لدے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مچھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد شہد تیرے واسطے اور رات دی رانیاں کرویل تیرے واسطے کاؤ تے پیندی اے تریل تیرے واسطے آکی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جیا رسول تیرے واسطے صلی اللہ علیہ السلام انیاں نعمتاں نے کادے لئی کے رب دا اچھی بولو رب دا شکر ادا کیتا جائے اللہ توفیق نصیب فرما دے انسان